دعا واسطے تیار ہو جاؤ، دعا واسطے تیار ہو جاؤ بھائی ماشاءاللہ۔ تے چند رکے ہیں، چند چٹھیاں ہیں، یہ میں پڑھدا تہاڈے سامنے دعاواں دیاں درخواستاں ہیں۔ اے دعا ہے سلام علی رسولہ الکریم واصحابہ اجمعین۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ ربنا حفظنا من مصائب الدنيا وفي الآخرة اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم يا حي يا قيوم برحمتك نستغيث يا حي يا قيوم برحمتك نستغيث ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خیر الراحمین رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا۔ یا اللہ ساڈے گناہ معاف فرما دے، اللہ ساڈیاں غلطیاں معاف فرما دے۔ یا اللہ رحمت بری رات رمضان المبارک دی آخری رات اللہ اپنی رحمت نال اپنے فضلہ نال ساڈی حاضری قبول فرما لے۔ یا اللہ اس تاک رات اندر رونا اللہ ساڈا قبول فرما لے۔ یا اللہ قرآن پڑھیا سنیا قبول فرما لے۔ یا اللہ ساڈی حاضری قبول فرما لے۔ مولا انہاں نکے نکے معصوم جے بندیاں دا رونا قبول فرما لے، انہاں جواناں بندیاں دیاں حاضریاں قبول فرما لے۔ اللہ چٹے والا والے بندے تیرے حضور روئی جا رہے ہیں، اللہ قبول فرما۔ یا اللہ اے بندے تینوں راضی کرن واسطے آئے، اللہ راضی ہو جا۔ یا اللہ یا اللہ یا اللہ تو تے جانوراں دیاں بھی دعائیں سن، اللہ ساڈیاں دعاواں قبول فرما۔ یا اللہ ساڈی حاضری قبول فرما۔ مولا میریاں مائیاں بہناں دیاں اپنی پریشانیاں لے کے اللہ تیریاں بندیاں تیرے دربارے آئیاں، اللہ اپنی رحمت نال قبول فرما۔ یا اللہ ساڈا رونا اپنی بارگاہ اندر قبول فرما۔ شاہ من لوے تیری مرضی ہے، نہ مننے تے تاویں تو مرضیاں والا، مگر قسم ہے تیری ذات دی اسی تیرا بوا چھڈ کے نہیں جایا کر دے۔ اللہ قسم ہے تیری ذات دی اسی تیرا بوا چھڈ کے نہیں جایا کر دے۔ اللہ اپنی رحمت نال ساڈی حاضری قبول فرما۔ اللہ ساڈیاں پریشانیاں رفع فرما۔ اللہ بے اولاداں نو اولاد نرینہ عطا فرما۔ یا اللہ بے اولاداں نو اولاد نرینہ عطا فرما۔ اللہ بے اولاداں نو اولاد نرینہ عطا فرما۔ یا اللہ بیماراں نو تندرستی عطا فرما۔ یا اللہ 20 سال بیمار بندیاں نو گزرے ہوئے نہیں، اے اللہ دعاواں دیاں درخواستاں لے کر کے آئے۔ سچیا سائیاں تیرا کون والا اشارہ بعد وچ مکدا ہے، تیرا حکم پہلے پورا ہو جاندا ہے۔ اللہ صحت عطا فرما دے، تندرستی عطا فرما۔ اللہ بیماراں دیاں بیماریاں رفع فرما، پریشاناں دیاں پریشانیاں رفع فرما۔ اللہ اپنی رحمت نال ساڈی حاضری قبول فرما، ساڈے ہاتھ بننے اللہ قبول فرما، ساڈا رونا اپنی بارگاہ اندر قبول فرما۔ شاخا تو تے جانوراں دیاں بھی دعائیں سننا ہے، بندراں تے خنزیراں دیاں سننا ہے، اسی تے تیرے نبی دے امتیا۔ اللہ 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 اپنی رحمت نال ساڈیاں دعاواں قبول فرما۔ یا اللہ ساڈے رونے نو قبول فرما، اپنے بندیاں دیاں چیخاں اپنی بارگاہ اندر قبول فرما۔ یا اللہ اجے سانو منگن دا بل نہیں آیا، عرضی لانے دا بل نہیں آیا، اللہ انہاں ٹوٹے ٹوٹے لفظاں نو قبول فرما لے۔ شرمندیاں نہ کر، اپنے بندیاں دے خط بننے قبول فرما۔ شرمندیاں نہ کر اللہ، اپنے بندیاں دے خط بننے قبول فرما۔ یا اللہ رمضان دیاں بہاراں ایویں ساڈے جیندیاں جی حصے بناویں، محروم نہ کری اللہ اپنی رحمتاں تو۔ اللہ ایمان سلامتی خیر عطا فرمائی۔ یا اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما، جڑے دی آبادی وچ دلچسپی لیندے نے اللہ انہاں نو آباد فرما۔ اے رونق اللہ سلامت فرمائی۔ اللہ تا قیامت اس مسجد نو ایویں دیاں رونقاں عطا فرما۔ اللہ اللہ جے میں مر جاواں تے میرے بعد اللہ انہاں نو چنگا خطیب بھی عطا فرمائی۔ اللہ
انہاں نو میرے نالوں چنگا خطیب عطا فرمائی اللہ انہاں دیاں رونقاں ایویں بحال رکھی انہاں دے انجمن اندر ایویں بندے پیدا کردے رہی اللہ جڑے تیری اس رونق نو قیامت تک سلامت رکھ سکن اللہ اپنی رحمت نال انہاں دے پیار محبت نو قبول فرما اللہ تیرے بندے چل کے اللہ راضی ہو جا تینو مناؤن واسطے دوروں دوروں آئے اللہ شہر تے باہروں باہروں چل چل کے آئے اللہ راضی ہو جا تو اللہ راضی ہو جا اللہ راضی ہو جا جنیاں دعاواں دیاں درخواستاں کیتیاں کوئی ویکھدا ہے تے اونوں ابو نظر نہیں آیا کوئی ویکھدا ہے اونوں امی نظر نہیں آئی اللہ جڑے میرے ویر بھائی دوست فوت ہو گئے اللہ انہاں دے درجے بلند فرما یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ جے سانو بخش لے گا تے اللہ تیرا کچھ نہیں جائے گا اللہ اپنی رحمت نال ساڈے گناہ معاف فرما ساڈیاں گردناں جہنم دی اگ تو آزاد فرما ساڈیاں گردناں جہنم دی اگ تو اللہ آزاد فرما رمضان دیاں خیر و برکت وچ سانو حصہ عطا فرما یا اللہ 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 ایک درجہ پیار دا ماں نو عطا فرمایا ہی تے اللہ کسے دی ماں اپنے بچے نو دکھ وچ برداشت نہیں کردی اللہ تو سانو کیویں جہنم جاندیاں اللہ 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 کیویں سانو جہنم جاندیاں اللہ برداشت کرے گا اللہ ساڈیاں گردناں جہنم دی اگ تو آزاد فرما یا اللہ ساڈیاں دعاواں قبول فرما مولا تیرے منگتے بندے تیرے فقیر بندے اللہ تیرے منگتے بندے تیرے دروازے تے دس بدعا عرشاں والیا اپنی رحمت نال دعاواں قبول فرما اجے سانو عرضی لانے دا ول نہیں آیا اللہ کلمے القا فرما جن کلمے نال اللہ تو راضی ہو جانا ہے اللہ اسی تیرے غضب غصے کولو پناہ منگنے ہاں تیری ناراضگی کولو پناہ منگنے ہاں یا اللہ میرے ملک پاکستان نو سالمیت عطا فرما اللہ اندرونی بیرونی خطرے تو اللہ محفوظ فرما اللہ لسانی جھگڑیاں تو محفوظ فرما اللہ گروہی جھگڑیاں تو محفوظ فرما اللہ مذہبی جھگڑیاں تو محفوظ فرما فرقہ واریت تو اللہ محفوظ فرما مولا افغانستان دے مجاہداں دی مدد فرما اللہ انہاں نو مکمل کامیابی عطا فرما اللہ تیرے بندے لڑدیاں اللہ تھک گئے نے تیرے بندے انہاں دے بچے سبے کر دیتے گئے انہاں دیاں بچیاں سبا کر دتیاں گئیاں بزرگ شہید کر دیتے گئے آدھے نے آسمانہ والے کت کھلے آسمانہ تلے پے ہوئے مہاجر ہوئے اجڑے برباد ہوئے آدھے نے متا نصر اللہ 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 متا نصر اللہ اللہ تیری مدد کدو آئے گی اللہ انہاں دی مکمل فتح فرما اللہ انہاں نو مکمل نصرت عطا فرما یا اللہ راضی ہو جا اللہ دوروں دوروں تیرے بندے چل آئے اللہ انہاں دی حاضری قبول فرما یا اللہ میرے علامہ احسان دے درجے بلند فرما اللہ اللہ میرے علامہ نو کروڑ جنت الفردوس عطا فرما اللہ میرے یزدانی دے درجے بلند فرما یا اللہ علماء الحدیث دے درجے بلند فرما تیرے رائے سبے ہو گئے کٹ گئے تیرے رستے دے اندر اللہ انہاں نو کروڑ جنت الفردوس عطا فرما اللہ میرے علامہ دے درجے بلند فرما انہاں دے نکے نکے معصوم بچے اللہ لوگاں واسطے عیداں دیاں نے وہ ایک دوجے دے منہ ولے ویکھدے رہندے نے نکیاں نکیاں بچیاں میرے یزدانی دیاں ایک دوجے ولے ویکھدیاں رہندیاں نے اللہ انہاں نو صبر جمیل عطا فرما یا اللہ انہاں دے بیوگان نو صبر عطا فرما یا اللہ انہاں دے والدین نو صبر عطا فرما اللہ انہاں دے بھائیاں نو صبر عطا فرما اللہ انہاں دی جماعت نو صبر عطا فرما انہاں دے یوتھ فورس دے جواناں نو صبر عطا فرما مولا ساری دنیا سو جاندی ہے اسی تیرے آسماناں والے ویدے رہنے ہاں اللہ تیری زمین تے سانو انصاف مہیا نہیں ہویا اللہ انصاف مہیا فرما یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ اپنے
اپنی رحمت نال ساڈیاں چیخاں تے کوکاں قبول فرما، ساڈیاں دعاواں قبول فرما، پریشاناں دیاں پریشانیاں دور فرما یا اللہ۔ سارے بندے اپنے دکھ لے کر کے حاضر ہوئے نہیں، اللہ ساریاں دے دکھ قبول فرما تے ساریاں دے دکھ دور فرما، ساریاں دے درجے بلند فرما۔ اے چٹے والا والے بندے تیرے آسماناں والے منہ کر کے روئی جاندے نہیں، تو آپ آنا ہے فرشتیو چٹے والا والے نو خالی لوٹان دیاں شرم آندی ہے، شرما رکھنے والیا انہاں دولیاں دی لاج رکھ لے، اللہ معاف فرما دے، اللہ راضی ہو جا، اللہ راضی ہو جا، اللہ میرے جماعت دے ویراں دیاں خدمتاں قبول فرما لے، اللہ تمام نو برکتاں عطا فرما، ایک ایک دا نام لے بغیر اللہ تمام نو برکتاں عطا فرما۔ اللہ یہ سارے بندے تیرے سامنے نے، صرف تیری خوشی واسطے کم کردے نے، صرف تیری خوشی واسطے مسجد آباد رکھدے نے، صرف تیری خوشی واسطے چل کے آندے نے، صرف تیری خوشی واسطے مال خرچ کردے نے۔ اللہ انہاں پیاریاں دے پیار نو قبول فرما، اللہ انہاں دے پیار نو قبول فرما، اللہ ساڈے ہاتھ بننے ہوئے اللہ قبول فرما۔ قسم ہے تیری ذات دی اے ہاتھ تیرے دروازے بغیر کتے نہیں پھیل دے، اللہ تیرے دروازے بغیر اور دروازہ جو کوئی نہیں، اللہ یا تے اور دروازہ سانو کوئی دس سائیاں، جے اور دروازہ کوئی نہیں ساڈا ایمان ہے اور دروازہ کوئی نہیں، کہ اپنے دروازے دے بکھیاریاں دے ہاتھ بننے اللہ قبول فرما یا اللہ یا اللہ یا اللہ، ساڈا رونا قبول فرما، اللہ بے ہدایتیاں اولاداں نو ہدایت عطا فرما، اللہ بے